بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ۔ قال النبي صلى الله عليه وسلم عن عبد الله بن مسعود رضي الله عنه قال سألت النبي صلى الله عليه وسلم أي ذنب أعظم قال أن تشرك بالله وهو خلقك أي ذنب أعظم أن تزاني بحليلة جارك ثم أي ذنب أعظم قال أن تقتل ولدك ان خشیت ان یاکل معک۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ ان گنت بے شمار درود و سلام
آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی صاحبو عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک اس پروفتن دور دی اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمید سنسار انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، سورہ البقرہ دی آیت نمبر 49 نو میں احباب دے سامنے تلاوت کی تے۔ اس تو قبل میں پاک پیغمبر علیہ السلام دے فرمان دا ترجمہ احباب دے سامنے رکھنا چاہنا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرماد حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ وہ فرماندے نے میں پاک پیغمبر علیہ السلام کو سوال کیتا آقا جی ایو ذنب اعظم کو مینو بڑا گناہ دسو جڑا بڑا گناہ ہے میں اودے کو بس جاں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس حال اندر تو اللہ دا شریک بنائیں کہ اس اللہ نے تینوں پیدا کیتا ہے، یعنی شرک کرنا اللہ رب العزت دے نال ایک کبیرہ گناہ ہے۔ فرمایا ثم ایہن، آقا جی کوئی اور بڑا گناہ دسگے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان تزانی بحلیلت جاری کا، فرمایا تو اپنے ہمسائے اپنے گوانڈی دی پڑوسی دی بیوی دے متعلق برا گمان رکھیں، او دے نال تو زناکاری کریں بدکاری کریں، فرمایا اے بھی کبیرہ گناہ ہے۔ پاک پیغمبر جی ثم ایہن اور گناہ بیان کیجئے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان تقتل ولدک ان خشیت ان یاکل معک، فرمایا کہ تو اس ڈر دی وجہ کر کے اپنی اولاد نو قتل کریں کہ کل میرے نال بہ کے کھان گے، میرے کول وسائل کوئی نہیں، میں کتوں کھواواں گا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کبیرہ گناہ ہے اپنی اولاد دا قتل کرنا، اپنی اولاد دے نال برا سلوک کرنا۔ غور کرنا، توجہ کرنا، سب تو پہلے بچیاں دا قاتل اس روئے زمین تے نمرود ہے جس نے حضرت ابراہیم علیہ السلام دیوں پیدائش روکن واسطے بچیاں دا قتل کی تھا۔ دوسرے نمبر تے فرعون نے آ کے تمغہ اپنے نام لے ہے کہ حضرت موسیٰ علیہ السلام پیدا نہ ہوئے اور انہوں نے بچیاں نو قتل کی تھے۔ اللہ اکبر، اللہ، غور کرنا، توجہ کرنا۔ میرے ویر، ان کلیاں اور ان پھلاں نو مسل دیتا جا رہے ہیں۔ اللہ اکبر، اللہ۔ اور اس دور حاضر دی اندر بھی دیکھئے لوگ جناب حالات تو دل برداشتہ ہو کر کے اپنے ان بچیاں نو کوئی جناب خودکشی کر رہے ہیں، کوئی نہران دے اندر چھلانگ لگا رہے ہیں، کوئی بلندیاں تو جناب چھلانگ لگا کے اپنی زندگی ختم کردہ نظر آ رہے ہیں، کوئی اپنے بچیاں نو زہریلا کھانا کھلا کے ختم کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ، غور کرنا میرے ویر، توجہ کرنا۔ یہ سارے دے سارے معاملات کبیرہ گناہ دی ساتھ اندر آؤندے جے، انہاں بچیاں دے نال اس امداد نال نہیں پیش آنا چاہیے بلکہ انہاں دے نال محبت اور پیار دا رویہ رکھنے۔ غور کرنا، میں پاک پیغمبر دی احادیث وچوں آج احباب دے سامنے بات باور کروانی چاہنا کہ ان کلیاں دے نال، ان پھلاں دے نال محبت کیجئے، کنج کیجئے جی میں پاک پیغمبر علیہ السلام نے کیتی ہے۔ اور پاک پیغمبر علیہ السلام نے تے
کافراں دے بچیاں نو قتل کرن تو بھی منع فرمایا ہے۔ پوچھیں گا دلیل کی ہے؟ مصنف ابن عبدالرزاق دی اندر، مصنف عبدالرزاق دے اندر روایت موجود ہے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حنین دے موقع تے پاک پیغمبر علیہ السلام جنگ کرن واسطے گئے نے۔ اس جنگ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو اطلاع ملی کہ ایک بچے نو قتل کر دیتا گیا ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما حملکم علی قتل الذریتی، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بھی تہاڈے وچوں اس بچے نو قتل کنے کیتا ہے تے کیوں قتل کیتا ہے؟ صحابہ کرام بولے سونیا قتل ہو گیا بچہ کافراں دا ہی سی، مشرک ہی سی۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ غور کریوں سونیا ویرا توجہ کرینا، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے والذی نفس محمد بیدہ ما من نسمت تولد الا علی الفطرہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ مینوں اس اللہ بھی قسم جی دے ہاتھ اندر میں محمد دی جان ہے، فرمایا جیڑی بھی جان جنم لیندی ہے، جیڑا بھی بچہ دنیا تے آوندا ہے فطرت اسلامی تے ہی آوندا ہے، اگو دی ماں باپ دی مرضی ہے حتی یعرب عنہا لسانہا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر وہ جدوں بولن چلن دے قابل ہو جائے، ماں باپ دی مرضی او یحودانی او یونصرانی او یمجسانی، ماں باپ دی مرضی ہے انہوں یہودی بنا لین تے نہ دی مرضی، عیسائی بنا لین تے ماں باپ دی مرضی، انہوں مجوسی بنا لین تے ماں باپ دی مرضی۔ پاک پیغمبر علیہ السلام نے دوسری روایت دے اندر صحیح مسلم دے اندر حدیث ہے، میرے نبی فرماندے نے لا تقتلوا ولیدن، میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ بچیاں نو قتل نہ کریا کرو، کسے بچے نو قتل نہ کریا کرو۔ تیسری روایت صحیح البخاری باب جہاد دے اندر پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قتل النساء والصبیان، پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دے محبوب کائنات آقا علیہ السلام نے سانو منع کر دیتا ہے بھی کسے عورت نو بھی قتل نہیں کرنا تے کسے بچے نو بھی قتل نہیں کرنا۔ حضرت ربا بن ربی رضی اللہ تعالی بیان فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ کسے بچے نو بھی قتل نہیں کرنا تے کسے مزدور نو بھی قتل نہیں کرنا۔ غور کریوں سونیا توجہ کرینا، بچے خواہ مسلماناں دے ہومن یا بچے کافراں دے ہومن، انہاں نو تکلیف دینا نہ حق قتل کرنا درست نہیں ہے، بلکہ کافراں دے بچے تے جنت دی اندر خادم ہوں گے۔ حضرت انس رضی اللہ تعالی یطوف علیہم ولدان مخلدون، سورہ دہر دی اس آیت دی تفسیر کر دیاں فرماندے نے جڑے مشرکین دے بچے بچپن اندر دنیا تو چلے گئے نے، فرمایا ہم خدام اہل الجنہ، ہم خدام اہل الجنہ، فرمایا اللہ پاک انہاں نو جنتیاں دے خادم بنا دے گا۔ اور جڑے مسلماناں دے بچے بچپن اندر فوت ہو گئے نے یا شہید
ہو گئے نے یا کسے ظلم و ستم دا نشانہ بن کے جان دے چکے نے، اللہ اکبر، لائے سارے دے سارے جنت دے مہمان تے نواب ہون گے تے حضرت ابراہیم دی کفالت دے اندر ہون گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے، فرمایا ذراری المسلمین فی الجنت یکفلہم ابراہیم۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسلماناں دے جڑے چھوٹے بچے دنیا تو چلے گئے نے، اللہ اکبر، فرمایا حضرت ابراہیم علیہ السلام دی ایک کفالت دے اندر نے او انہاں دی تربیت کر رہے نے جنت دے اندر۔ پاک پیغمبر فرماندے نے النبی فی الجنہ، فرمایا نبی سارے جنت اندر جان گے۔ الشہید فی الجنہ، شہید بھی جنتی ہے۔ والمولود فی الجنہ، فرمایا چھوٹا دودھ پیندا بچہ او بھی جنتی ہے۔ والغید فی الجنہ، فرمایا جنوں زندہ دفن کر دیتا گیا او بھی جنتی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان مسند احمد دی اندر روایت ہے۔ آقا علیہ السلام تشریف فرمانے، ایک بندہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لاؤندا ہے، آ کے آقا علیہ السلام کو لا کے بیٹھ جاندا ہے، دے کول دا چھوٹا جہا بچہ بھی ہے، اے دے نال بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بھی اے دے نال بڑی محبت کر جی سونے مینوں بڑا سونا لگدا ہے۔ فرمایا کچھ دن گزرے، اللہ اکبر، لاتے بندہ نظر نہ آیا۔ پاک پیغمبر نے صحابہ نو پوچھیا بھی یار پتہ کرو بندہ کتھے نظر نہیں آ رہا۔ صحابہ کرام کہنے لگے سونے محبوبہ او جڑا بچہ اپنے نال لے کے آیا سی او دا بچہ فوت ہو گیا ہے۔ سونے محبوبہ جدی وجہ کر کے او غم نال نڈہا لیتے باری کرو نہیں نکلدا۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بندے دی طرف ایک قاصد روانہ کیتا ہے، فرمایا جاؤ میرے صحابہ نو بلا کے لے آؤ نا۔ میرے پاک پیغمبر دی عدالت دی اندر ہوندا ہے، میرے نبی فرماندے نے اما تحب ان لا تأتی بابا من ابواب الجنہ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کیا تو اے پسند نہیں کردا کہ کل قیامت والے دن جنت دے دروازیاں دے ایک دروازے دے سامنے تیرا او پتر تیرا انتظار کر رہا ہوئے؟ جی سونیا کیوں نہیں؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر صبر کر جا، اللہ دی رضا تے راضی رہ، کل قیامت دا دن ہوئے گا، اے تیرا بیٹا چھوٹی عمر اندر فوت ہویا، فرمایا جنت دے دروازے تے کھڑا تیرا انتظار کر رہا ہوئے گا، اے تیرا انتظار کر رہا ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نو محبوب کائنات نے سنداز نال تسلیاں دیتی۔ ایک صحابی اٹھ کے کھڑا ہویا، فرمان لگا انہو خاصتاً ام لکلینا، میرے پاک پیغمبر علیہ السلام نو کہنے لگا سونیا محبوبہ کیا بس اے دے واسطے خاص ہے جا ساڑھے سارے واسطے ہی حکم ہے؟ میرے نبی فرماندے نے بل لکلکم، میرے صحابہ آئے تو ہاڑے سارے واسطے اللہ نے پیکج بنا چھڑے ہے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرینا، سنن نسائی دی اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر فرماندے نے جا آیا سا حتی
حتی یفتح لک، پاک پیغمبر فرماندے نے آن والے او تیرا بیٹا جنت دا دروازہ تیرے واسطے کھلوائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غور کریوں سونیاں ویرا توجہ کرینا، انہاں بچیاں نال پیار کیجئے، محبت کیجئے، نفرتہ نہ کیجئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنت کل قیامت دا دن ہوئے گا، لوگ جنتاں دے اندر چلے جان گے، اللہ اکبر ہے، چھوٹی عمر دے اندر فوت ہون والا بچہ جنت دے دروازے دے اگے کھڑا ہوئے گا، اللہ اکبر، اللہ فرمان گے اوے تو نہیں جانا جنت دے اندر، کہے گا اللہ سونیا میرے ماں باپ میدان محشر دے اندر پریشان پھر دے پہنے تے میں کلا کی میں چلا جاواں، میں اپنے ماں باپ نو نال ہی لے کے جانا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہ اکبر، اللہ فرمان گے ادخلوا الجنت انتم و آباؤکم، پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اللہ فرمان گے اوے بچیا جا اپنے ماں باپ نو بھی نال لے جا، میں تہانوں جنت عطا کر دیتی ہے، جا انہاں نو جنت اندر لے جا۔ اللہ اکبر، اللہ آج جس اولاد نو بڑی بے دردی دے نال قتل کیتا جا رہے ہیں، غور کریوں سونیاں توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس اولاد نال محبت کرو، پیار کرو، تربیت جنگی کرو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اس باب دے راوی بیان فرماندے نے، صحیح مسلم اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لا یموت لِإِحْدَاكُنَّ ثَلَاثَةٌ مِّن وَلَدٍ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدے 3 بیٹے دنیا تو چلے گئے، جدے 3 بچے دنیا تو چلے گئے چھوٹی عمر دی اندر، پاک پیغمبر فرماندے نے میں محمد کہنا اللہ انہوں جنت عطا فرمائے گا، شرط وے عقیدہ صحیح ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ ایک عورت میرے پاک پیغمبر دے سامنے کھڑی ہو جاندی ہے، فَقَالَتْ اِمَرَةٌ مِّنْهُنَّ اَوِسْنَيْنِ یا رسول اللہ، سونیا محبوبہ جدے 2 بیٹے ہوں، جدے 2 بچے فوت ہو جان، میرے پاک پیغمبر فرماندے نے کالا اِسْنَيْنِ، میرے نبی فرماندے نے ہاں ہاں جدے 2 بیٹے بھی فوت ہو جان، 2 بچے دنیا تو چلے جان، اللہ اس بندے نو بھی جنت عطا فرمائے گا۔ غور کریوں سونیاں ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، اللہ اولاد دی تربیت کرنی ہے، اچھے طریقے نال کرنی ہے، نہ دی پرورش دا خیال کرنا ہے، پیدائش تو پہلے تے بعد دی اندر نہ دی فکر رکھنی ہے۔ غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بچے دے دنیا تے آن تو بعد ماں دی جیڑی پہلی ذمہ داری ہوندی ہے وہ اپنے بیٹے نو دودھ پلان دی ذمہ داری ہے۔ اللہ اکبر، کچھ ماواں بغیر عذر دے ہی اپنے بچے نو دودھ نہیں پیاندیاں، کیوں کمزور ہو جائیں گی۔ اللہ اکبر، غور کری میری ماں تے بہن، میں حدیث سنان لگے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک دن میں ستا پیا میرے کول 2 فرشتے جبرائیل تے میکائیل لوندے نے، انہاں نے مینوں آ کے مختلف مندر وکھائے نے، انہاں وچ ایک مندر اے بھی وکھائے کہ کچھ عورتاں نے جنہاں دیاں چھاتیاں دے نال بڑے بڑے کالے ناگ چمٹے ہوئے نے، او انہاں نوں نوچ رہے نے، ڈنگ مار رہے نے۔ میں پوچھیا جبرائیل کی معاملہ؟ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام دسیا گیا
سونے محبوبہ اے تیری امت دیاں عورتاں نے جیڑیاں اپنے بچیاں نو دودھ نہیں سی پلایا کر دیاں، دودھ نہیں سی پلایا کر دیاں. ہاں دودھ اندر کوئی بیماری دا خدشہ ہونا ایک علیحدہ بات ہے. اللہ اکبر اللہ. مگر ایک ہی معاملہ صرف کمزوری تو ڈر دیاں بھی میں کمزور ہو جاؤں گی، بچے نو دودھ نہیں پلا رہی ہیں. غور کریوں سونے یا توجہ کرینا. میرے پاک پیغمبر فرماندے نے بڑے بڑے کالے ناگ اسدہ پاک پیغمبر فرماندے ناندے پستانہ دے نال چمٹا دیتے گئے نے، جڑے ڈانگ مار رہنے نوچ رہنے تے گوشت کھا رہنے اور ناندی آہو بکا جاری ہو ساری ہے. اللہ اکبر. غور کریوں سونے توجہ کرینا. ہاں کسی جگہ تے ایسا معاملہ بن جاندہ ہے اللہ نہ کرے لاکھ وار نہ کرے. اللہ اکبر اللہ کے ماں دنیا تو چلی گئی ہے یا دودھ دی اندر کو ویسے ڈاکٹری نقطے دے تحت کو پرابلم جڑا بچے واسطے پریشانی دا باعث ہے، تو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو انہاں بچیاں نو بکری دا دودھ پلایا کرو، وہ بڑا ہاضمے والا دودھ ہندے تے جناب غذائیت والا ہندے. اے ہوئی وجہ میرے پاک پیغمبر نے قربانی دے موقع تے دودھ والی بکری ذبح کرم تو منع کیتے. پاک پیغمبر پوچھ لیندے بھی یہ بکری دودھ دین والی تے نہیں. اللہ اکبر. اے نہ ہوئے اس گھر اندر بچے دودھ پین والے ہون تے بکری ذبح کر دیتی جائے تے انہاں نو پریشانی لاحق ہو جائے گی. بلکہ میرے پاک پیغمبر نے ایتھوں تک اگر کوئی زکاة لین واسطے جان دے پاک پیغمبر دودھ والی بکری نہیں سی وصولیا کر دے. حضرت سعد بیان فرماندے نے ایک دن میں نو پاک پیغمبر علیہ السلام نے ایک بستی دی طرف ایک علاقے بھی طرف زکاة لین واسطے پیجے ہے. میں زکاة لین واسطے گیا ہوں. انہاں نے میں نو بکری ایک جناب جی دے تھان دودھ نال پرے ہوئے نے موٹی تازی بکری لے آکے پیش کر دیتی ہے. پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دے قد نہانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا خزا شافین. فرماندے نے پاک پیغمبر نے سانو دودھ دین والی بکری زکاة دے زمرے دے اندر لین تو منع کر دیتے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں بچہ کسے دا بھی ہوئے کیو جیا بھی ہوئے اللہ اکبر لو دی تحقیر نہیں کرنی چاہی دی. اللہ اکبر لا کچھ لوگ معاشرے دی اندر اللہ اکبر لا طرح طرح دے جملے بول کر کے اللہ اکبر لا اگلے بندے نو پریشان کر دیں دینے. مثال دے طور تے کسے نے لے پالک بچہ لے لے ہے اللہ اکبر لا لوگ شرارتاں کر دے او دے ذہن نو اتنا متنفر کر دیں دینے نہ حقیقی ماں باپ جو گا رہ جاندے تے نہ ہی او جنہ نے ان دی خدمت کیتی تے پرورش کیتی اونا جو گائی رہ جاندے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے اللہ اکبر اللہ جڑا ولد الزنا ہے زنا دی وجہ کر کے پیدا ہون والا بچہ پاک پیغمبر نے تے انہوں میں برا پلا کھن تو منع کر دیتے. پوچھیں گا دلیل کی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لو آئی سی ایک بی بی سونے محبوبہ اللہ اکبر اللہ کے میں زنا کر بیٹھی ہوں زنا دی صورت اندر میں حاملہ بھی ہو گئی ہوں. میرے پاک پیغمبر فرماندے نے بی بی تیرا تا جرم تے قصور ہے پارا جڑا پیٹ اندر لئی پھرنی ہے دا تے قصور کوئی نہیں. انو جنم دے جدوں چلن پھرن دے قابل ہوئے گا تے آ جائیں بچے نو جنم دی
دیتا تے پاک پیغمبر کو لا گئی سونے دن بڑے اوکھے گزر دینے راتاں بڑیاں مشکل گزر دیاں نے جی میں موت آ گئی تے عرشاں والے رب اگے کیڑا منہ لے کے جاواں گی اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا کدی میں تے تو بھی غور کیتا ہے کدی میں تے تو بھی سوچے ہے کہ اساں بھی مر جانے دنیا چھڑ جانی ہے اللہ اکبر اللہ قبر نو اڈی کانت اور رہندیاں نے تیریاں اور موت گھر تیرے روز مار دیے پھیریاں کی کہندی ہے اے کلا ایتھے آیا اے تے کلا ہی تھو جانائی آتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی اے جنہ لئی تو راتی دن کریں ہیرا پھیریاں اے قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں اے اڈ جان پنچھی جیڑا اے تیرے وچ بول دا اے کوڈی بھی مل نہیں پینا اس خول دا اے ختم ہو جانیاں نے اے شانائیں اچیریاں قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں اے میں کانو چلے آ جہان سارا ملے آ اے خالی ہاتھ ہوویں گا تو جدوں ایتھوں چلے آ اے مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں تے چنگا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر اے بدیاں دے نال اپنی چولی نہ پر اے تھاں تھاں تے بیج نہ اے خاردار بیریاں قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر کو لائیے سونے راتاں بڑیاں اوکھیاں گزر دیا نے اللہ اکبر اللہ دن بڑے مشکل گزر دینے میرے پاک پیغمبر فرماندے نے بی بی اینو دودھ پلا دیاں پروشاں کر اسی اینو کی کرانگے جدو روٹی کھان دے قابل ہوئے گا دو لے کے آمیں میرے پاک پیغمبر علیہ السلام کو لج روٹی دا ٹکڑا ہاتھ اندر پکڑایا تے آ گئی ہے سونے محبوبہ وے کون تا روٹی کھان دے قابل بھی ہو گیا جے میرے پاک پیغمبر نے ایک انصاری صحابی نو فرمایا انو اپنے کول رکھے دی پرورش کرے نو رجم کر دے ہو نا میرے پاک پیغمبر نے ان بچیاں دیاں بھی اچھے انداز نال پرورشاں کیتیاں جڑے ولد الزنا نے دوسری روایت سنی حلال بن امیہ رضی اللہ عنہ جڑے تبوک دی جنگ اندر پیچھے رہ گئے سن اللہ پاک نے انہاں دی تعریف تے توبہ دی اندر قرآن بھی نازل کیتا ہے ایک رات اپنے گھر اندر آئے نا اللہ اکبر لاتے شریک بن سہمہ انہاں نو اپنی بیوی دے کول بیٹھیاں ویکھیا اللہ اکبر اللہ تے آ کر کے اپنی بیوی نو پوچھیا نہیں کی معاملہ ہے بیوی نے انکار کر دیتا ہے اے پاک پیغمبر کو لائے نے سونے محبوبہ میری غیر موجودگی دی اندر میرے بستر تے شریک بن سہمہ موجود ہے مگر میری بیوی من دی نہیں پئی اللہ اکبر اللہ رب العزت نے قرآن اندر لیان دا مسئلہ نازل کیتا ہے لیان کیے 5 قسماں عورت چکے گی
पंज कसमां खामद चुकेगा, फिर इन्हां दे अंदर अलैदगी कर दी जाएगी। अल्लाहु अकबर। अल्लाह गौर करियो सोने तवज्जो करी ना। पाक पैगंबर अलैहिस्सलाम ने जदों कसमां चकवा लईयां ने, महबूब फरमांदे ने अगर हलाल बिन उमैया दी बीवी हामला हुई, अगर ये बच्चा हलाल ते गया ते फिर हलाली है। अल्लाहु अकबर। ते अगर शरीक बिन सहमा जैसी एदी शक्लो सूरत होएगी ते इन्ने जिना कीते। अल्लाहु अकबर। अल्लाह दिन गुजरे, अयाम गुजरे। अल्लाहु अकबर। अल्लाह जिस वक्त तो बच्चा पैदा होया ना, हलाल जनाब उसकी शक्लो सूरत अल्लाहु अकबर अल्लाह शरीक बिन सहमा जैसी है। कुर्बान जावा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू पता भी लग गया है कि जनाब वलदुज़्ज़िना है। मेरे पाक पैगंबर दा फरमान सुनी मेरे नबी सही बुखारी अंदर फरमाया, मन रमाहा औ रमा वलदहा व अलैहि हद्दुन। मेरे पाक पैगंबर फरमांदे ने बीबी ने जुर्म कीता है, उन्हों दी सजा मिल गई है। अज तो बाद जिन्ने इंदे ते उंगल उठाई, जिन्ने दे किरदार ते लफ्ज बोलिया, जिन्ने दे बारे कोई गल कीती, ते जिन्ने इस बच्चे नू आखिया ओए सानू पता तू केड़ा हलाली, लोग मुआशरे च बड़ा कुछ कह देंदे ने। पाक पैगंबर फरमांदे ने जिन्ने इस बच्चे नू कोई ताना मारिया, इस बच्चे ते कोई ऐसी वैसा जुमला बोलिया, मेरे पाक पैगंबर फरमांदे ने फा अलैहि हद्दुन, मैं मुहम्मद नू 80 कोड़े मारांगा। ओदे ते बोहतान दी वजह करके, इल्जाम तराशी दी वजह करके, यानी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने वलदुज़्ज़िना दी भी इन्नी इज्जत कीती है। और यार तू अपने वीर दे बच्चियां दा हया नहीं करदा, तू अपनी बहन दे बच्चियां दा हया नहीं करदा। ये साडे शरीक ने। अल्लाहु अकबर। एक तां शरीका ही लैके बह गया। अल्लाह दी कसम आ मैं तैनू दसना, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने शरीका वगैरह खत्म कर दिते। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ियल्लाहु ताला, अब्बास मेरे पाक पैगंबर दा चाचा है। अल्लाहु अकबर। अबू तालिब मेरे नबी दा चाचा है। हजरत अली मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा वीर है। मगर मेरे पाक पैगंबर दे घर अंदर परवशां भी पा रहे है ते तरबियतां भी पा रहे है। क्या उदों शरीके वालियां गल्लां नहीं सन? मेरे पाक पैगंबर ने सारियां बुनियादां ते तमीज़ां खत्म कर दिती ने। गौर करियो सोने तवज्जो करी ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने बच्चा हुण जनाब लड़कपन दी उम्र अंदर आ गया है, इन्हां दे ईमान दी फिक्र करया करो। हजरत राफे बिन सनान बयान फरमांदे ने मैं मुसलमान हो जाना वा, मेरी बीवी अजे तक उन्हें इस्लाम कबूल नहीं किया, वो इनकार कर रही है, मेरे ते ओदे अंदर हुण अलैदगी ते हो जानी सी। अल्लाहु अकबर। ला साडा एक बच्चा भी है, पाक पैगंबर दी अदालत दी अंदर केस जांदा है। पाक पैगंबर अलैहिस्सलात हुण बच्चा ते बोल नहीं सकदा, मैं अपनी अम्मी कोल रहना जे अपने बाप कोल रहना है। मेरे पाक पैगंबर दी अदालत दे अंदर आए ने, महबूब ने उत्थे बाप नू बिठा लिया ते इत्थे मां नू बिठा लिया। पाक पैगंबर ने बच्चे नू दरमियान अंदर बिठा दिता है। महबूबे कायनात आका अलैहिस्सलाम ने नू इख्तियार दिता है, चल पुत्र किधर जाना ही। शीर खुआर दुध पींदा बच्चा ते मां नाल ही मुहब्बत करने वाला है। इनू मां दी ममता दी खिच पई ते मां वाल तुर पैंदा। मां काफर है, गैर मुसलम है, मुसलमान नहीं हुई। मेरे पाक पैगंबर ने इंज हाथ चुक दिते, फरमांदे ने अल्लाहुम्मा हदीही, अल्लाहुम्मा हदीही। अल्लाह सोनिया इस बच्चे नू हदायत वाले रस्ते ते चला दे, अल्लाह इनू हदायत वाले रस्ते ते चला दे। रावी बयान करदा है बच्चा मां दे करीब पहुंचिया पहुंचिया अपना रुख मोड़ लैंदा है ते अपने बाप दी गोद विच बह जांदा है। अल्लाहु अकबर। अल्लाह यानी बच्चियां नू तौहीद दा पैगाम देना चाहिए। पाक पैगंबर अलैहिस्सलाम ते बात बड़ी गिरां गुजर रही सी कि मुसलमान दा बच्चा होवे ते किसे काफरा दी परवरिश
اندر چلا جائے. میرے پاک پیغمبر نے اس بات نو برداشت نہیں کیتا بلکہ حضرت انس بن مالک بیان فرماندے نے کانا غلام یہودی یخدم النبی صلی اللہ علیہ وسلم فمرض فاتاہ النبی صلی اللہ علیہ وسلم. پاک پیغمبر علیہ السلام دے مدینے شہر دی اندر ایک یہودیاں دا بچہ پاک پیغمبر نال بڑی محبت کردا ہے, محبوب دی خدمت بھی کردا ہے, اجے مسلمان نہیں ہویا. میرے پاک پیغمبر نے ویکھیا کئیاں دنوں تو آ نہیں رہا. فرمایا اس بچے دا پتہ جے سونے تے بیمار ہے. میرے پاک پیغمبر دی عیادت واسطے گئے, تیمارداری کرن واسطے گئے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پہنچے نا, ویکھیا بچہ موت و حیاتی دی کشمکش دی اندر ہے. آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھے ہوئے نے. فقال لہو اسلم, میرے نبی فرماندے نے پتر مسلمان ہو جا, پتر کلمہ پڑھ کے مسلمان ہو جا. اللہ اکبر ہے. بچہ ایک نظر پاک پیغمبر دے مکھڑے تے مار دے, دوجی نظر اپنے باپ دے چہرے تے مار دے. جدو باپ وال ویکھیا نا تے باپ کہندا آتی ابو القاسم, اے پتر ابو القاسم. پاک پیغمبر جویں کہندے نے انہاں دی گل من لے. فاسلم, اس بچے نے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے. فخرج النبی صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر دے گھروں نکل دے پہنے نال میرے نبی فرماندے نے آتی آقا علیہ السلام فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار. اللہ تیرا شکر ہے جن نے اس بچے نو جہنم دی آگ تو بچا لے ہے. اللہ سونے نو جہنم دی آگ تو محفوظ فرما لے آئی. غور کریوں سونے میرا توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچیاں دی تربیت دا کتنا خیال کر دینے. غور کری سونے توجہ کری نا. جدو بدر دی سرزمین تے میرے پاک پیغمبر نے 70 قیدی کیتے نا, انہاں نو میرے نبی فرماندے نے تہانوں اسی ایک شرط تے رہا کران گے. اللہ اکبر کہ ہر بندہ ساڑھے 10 بچیاں نو پڑھائی لکھائی سکھا دے وے, ساڑھے بچیاں نو لکھنا تے پڑھنا سکھا دے وے. حضرت عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک دن ایک بچہ روندا ہویا اپنے باپ کو لائے, آ کے قیدی استاد دے متعلق دس دے جی میں میرے استاد نے مارے ہیں. اللہ اکبر. اللہ غور کریوں سونے توجہ کرینا. تے باپ کہن لگا تو تے بدر والے دا بدلہ لینا. اللہ اکبر. لا تو تے جیڑی تہاڈے نال بدر وچ ہوئی تو تے او بدلہ لینا چاہنا ہے. مگر میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بچے نو کول بلایا. میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے ہاتھ مار دینے نال فرما دینے اللہم علمہ الکتاب. اللہ سونے اس بچے دے سینے نو قرآن واسطے کھول دے. اللہ سونے قرآن واسطے کھول دے. غور کریوں سونے توجہ کرنا. میرے پاک پیغمبر بچیاں نال کیویں شفقتاں کیتا کر دے. ویسے تے محبوب نو اللہ نے ساری کائنات واسطے رحمت بنایا ہے, مگر جدو بچیاں دی واری ہوندی پاک پیغمبر دے دل اندر کچھ انوکھیاں محبتاں آ جاندیاں. حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں کوئی باغ دا پھل پک کے تیار ہوندا, کوئی انگور وغیرہ یا کھجوراں پک کے ہوندیاں, میرے پاک پیغمبر سب تو پہلے چھوٹے چھوٹے بچیاں نو بلاندے. انہاں بچیاں دی
اندر میرے پاک پیغمبر او پھل تقسیم کرواندے اور ویریو جے کو صدقہ خیرات کرنا ہوئے تے انہاں معصوم بچیاں نو کھوایا کرو برادریاں تے کھا بھی جاندیاں نے تے بعد وچوں جناب گلاں بھی کر جاندیاں نے اس واسطے میرے نبی فرماندے نے بہترین صدقہ ہوئے جیڑا چھوٹے بچیاں نو کھلایا جائے میرے پاک پیغمبر علیہ السلام بچیاں نو تحفے بھی دیتا کر دے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن ایک موتیاں دا ہار میرے پاک پیغمبر کو لائے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لے بھئی یہ ہار میں اپنی اہل بیت وچوں انہوں دیاں گا جدے نال میں نو بڑی محبت بڑا پیار ہے اللہ اکبر تو ازواج المطہرات میرے پاک پیغمبر دیاں بیویاں کہن لگیاں پھر تے ابو قحافہ دی بیٹی یعنی امی عائشہ صدیقہ نو ہی ملے گا او دے نال پاک پیغمبر نو بڑی محبت ہے مگر میرے پاک پیغمبر فَأَلَّقَهَا فِي أُنُقِ أَمَامَةَ بنت زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر نے اپنی دوتری اپنی نواسی حضرت زینب دی بیٹی حضرت امامہ میرے پاک پیغمبر نے انہوں بلایا پاک پیغمبر نے دے گال اندر و ہار پا چھڑے ہے کتے حضرت انس رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے پاک پیغمبر علیہ السلام کتنی محبت بچیاں نال کیتا کر دے ایک دن پاک پیغمبر نے مینوں کو سودا لین واسطے بھیجے اللہ اکبر میں باہر چلا جانا وا اوتھے بچے کھیل دے پینے میں انہاں بچیاں نال کھیلن لگ پینا وا پاک پیغمبر علیہ السلام اڑیک دے رہے انتظار کر دے رہے پاک پیغمبر اڑیک کے میرے پیچھے آئے میں بغل گلی اندر کھیل رہا وا حضرت انس فرماندے نے پاک پیغمبر نے انج آ کے میری گردن تو پکڑ لیا تے انج گردن موڑ کے فرماندے نے انس تینوں کدھر بھیجے اسی انس تینوں میں کدھر بھیجے اسی حضرت انس فرماندے نے پاک پیغمبر دی ہتھیلی مینوں ریشم نالوں ود کے نرم تے برف نالوں ود کے ٹھنڈک محسوس ہو رہی سی مگر پاک پیغمبر نے غصے دا اظہار نہیں کیتا حضرت انس فرماندے نے پاک پیغمبر مینوں کدی کہندے یا ذل اذنین اوے دو کناں والے ادھر آ گل سن ہن ہر بندے دے دو کان نہیں ہوندے نے پاک پیغمبر محبت والا جملہ بولیا کر دے اللہ اکبر یا ذل اذنین اوے دو کناں والے میری گل سن کدی پاک پیغمبر فرماندے یا بنیا اوے میرے پتر میرے بیٹے میری گل سن کدی میرے پاک پیغمبر فرمان دے یا انیسو اذهب حیث امرتکا حضرت انس نو پاک پیغمبر انیس کہہ کے بھی بلاندے تصغیر نال اللہ اکبر لائے چھوٹے انس تینوں میں کدھر بھیجیا سی تو ادھر گیا کیوں نہیں اللہ اکبر لائے صفت انج انس نے بیان کی تیئے آقا دی میں سیوا 10 سال کی تیئے اے آقا سونے شفقت کمال کی تیئے کدے مینوں چڑ کے آدوایا ہی نہیں سونے جیا آقا جیا جگ وچ آیا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام بچیاں نال کنا پیار کر دے انج میرے محبوب گلی اندر جان دے پاک پیغمبر علیہ السلام بچیاں نو ویندے انہاں نو اپنے وال مخاطب کر دے تے میرے نبی گلی وچ بیٹھ جان دے انج بازو لمبے کر لیندے میرے پاک پیغمبر بچے میرے محبوب دے سینے نال آ کے لگیا کر دے
پاک پیغمبر علیہ السلام دے سینے نہ لا کے لگیا کر دے، محبوب انہاں نال پیار کیتا کر دے۔ غور کریوں سونے توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کر دے۔ غور کریوں سونے میرا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام کنی محبت کر دے نے، کننا پیار کر دے نے میرے پاک پیغمبر علیہ السلام۔ حضرت عبداللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا، حضرت عباس دے بیٹے تے مفسر قرآن بھی نے۔ او یار تو تے شریک کردہ جناب تھکدا نہیں ہے، اب ایک میرے پاک پیغمبر کی میں محبتاں پہ کر دینے، کی میں پیار کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام۔ حضرت عبداللہ بن حارث فرمان دینے پاک پیغمبر علیہ السلام حضرت عباس دے بچے عبداللہ عبید اللہ تے کثیر رضی اللہ عنہ نو ایک لین وچ کھڑیاں کر لیندے، اینا چے حضرت حسن نو بھی کھڑیاں کر لیندے، حضرت حسین نو بھی کھڑیاں کر لیندے، ایک لین اندر میرے پاک پیغمبر کھڑیاں کر کے انہاں نو کہندے چلو بھی دوڑ لگاؤ نا، انہاں نو دوڑان دے میرے پاک پیغمبر علیہ السلام، جتھے رکنا ہوندا میرے پاک پیغمبر اوتھے آپ بہ جاندے، اے واری واری اوندے تے میرے پاک پیغمبر دے سینے دے نال چمٹ دے، میرے پاک پیغمبر انہاں دے متھے چم دے، انہاں نال پیار کر دے، محبتاں کر دے۔ اللہ اکبر، غور کری سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے اگر بچے بیمار ہو جان دعا دارو تے کرنا ہی کرنا ہے، نانو دم بھی کریا کرو۔ حضرت یالا بن مرہ بیان فرمان دینے ایک باری میں پاک پیغمبر دے نال سفر تے رستے دی اندر ایک عورت بیٹھی ہوئی ہے، انہیں اپنا بچہ اٹھایا ہوئے ہے، کہنے لگی اللہ بے رسول میں اپنے بچے نو بہلا رہی ہوں، میں بڑی پریشان ہے، میرا بچہ بہت زیادہ تنگ کر دے، پریشان کر دے، مینو لگ دے انہوں کسے جن وغیرہ نے پکڑیا ہوئے ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام سواری تو نیچے اترے، میرے نبی نے 3 مرتبہ اپنا لواب کڑ کے اس بچے دے منہ اندر داخل کیتے اور نال میرے نبی فرمان دینے بسم اللہ انا عبداللہ اخصادو اللہ، میرے پاک پیغمبر فرمان دینے اللہ سونے میں اللہ دا بندہ تیرے کولو تیرے نام نال مدد منگنا، اللہ اس ذلیل دشمن نو دے وچوں کڈ دے۔ میرے پاک پیغمبر نے او بچہ دی ماں نو دے چھڑے ہے، نال میرے نبی فرمان دینے بی بی جدو اسی واپسی تے گزران گے تے پھر دوبارہ لے کے آمیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام جدو واپس آئے نا میرے محبوب نو پھر اسے جگہ تے عورت مل دیئے، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے بی بی داسو تیرے بچے دا کی حال ہے؟ اللہ اکبر کہنے لگی والذی باسکا بالحق ما حسن منہ شیئن حتی ساتی، سونے محبوبہ جدوں دا دم کر کے گئے ہو اودوں تو لے کے ہون تک اللہ نے میرے پتر نو شفاواں دے چھڑیاں نے، اللہ نے ساری مردیں دور کر دیتیاں نے۔ اس بی بی نے میرے پاک پیغمبر نو 3 بکریاں دیتیاں، 3 بکریاں سونے محبوبہ آ لے جاؤ۔ اللہ اکبر، میرے نبی فرمان دینے میرے صحابی انہاں وچوں ایک لے لو تے 2 اس بی بی نو واپس کر چھڑو نا۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، اللہ اکبر دم کروایا جائے، اللہ اکبر تے میرے نبی دے صحابی نے 40 بکریاں لیاں سن، ادھر میرے پاک پیغمبر بھی ایک لے کے گئے تھے، جے کو آخ دے وے نا اللہ اکبر تے پھر جناب کی ہونے معاشرہ سارا کو جی جان دے، اللہ محفوظ فرمائے۔ میرے پاک پیغمبر جن
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس انداز نال بچیاں نال محبت کر دینے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پیار کرنے والے میرے محبوب فرماندے نے جبرائیل نے مینوں آ کے دم سکھایا, دم کریا کرو بسم اللہ ارکی کا, بسم اللہ ارکی کا من کل شیء یوزی کا من شر کل نفس او عین حاسد اللہ یشفی کا, بسم اللہ ارکی کا. میرے پاک پیغمبر فرماندے نے اپنے بچیاں نو دم کریا کرو. اللہ اکبر, غور کریو سونیا توجہ کرنا. میرے مصطفیٰ فرماندے نے جدو شام دا وقت ہووے نا اللہ اکبر کچھ اندھیرا چھارے ہے, اللہ اکبر تے تھوڑی تھوڑی روشنی ہے. فرمایا کران دے مین دروازے بند کریا کرو. اللہ اکبر تے شیر خار بچے نے انہاں نو باہر گلیاں وچ لے کے نہ نکلیا کرو. میرے نبی فرماندے نے شریر جن باہر نکلے ہوندے نے جڑے انہاں بچیاں نو پھر ساری رات پریشان کر دینے, جدی وجہ کر کے انہاں دے ماں باپ بھی پریشان ہوندے نے. فرمایا جدو مین دروازے بند ہون گے اے شیاطین داخل نہیں ہو سکن گے. اس واسطے میرے نبی نے فرمایا جدو گھروں باہر نکلیا کرو نا ادو پڑھیا کرو بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ. فرمایا جدو اے پڑھ کے دروازہ بند کر کے گلی اندر آؤ گے بسم اللہ پڑھن دی برکت نال اللہ کسے شریر نو تواڈے کرے وڑن دے گا. او دا داخلہ بند کر دیتا جاندا ہے. جدو گھروں نکلدیاں وی گالاں دینیاں نے تے گھر وڑدیاں وی گالاں ہی دینیاں نے. اللہ اکبر پھر ادھی رات بھانڈے کھڑکدے نے تے 12 بجے مولوی نو اٹھا لینے آیا جی کی ہو گیا پتہ نہیں کچھ مسئلہ بن گیا ہے. غور کرو سونیا توجہ کرنا. اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں اے دنیا 4 دنوں بھی زندگی جے. اللہ اکبر جی اللہ نے انمول ہیرے دیتے نے, انہاں دی تربیت چنگی کر لو, انہاں دے نال چنگا سلوک کر لو. اج تسی چنگا کرو گے کل تہاڈے نال چنگا سلوک کرن گے. اللہ اکبر, اللہ غور کر سونیا توجہ کرنا. اللہ اکبر, اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے اولاد کل ماں باپ واسطے جہنم بھی بن جائے گی تے جنت بھی بن جائے گی اگر انہاں دی تربیت اچھی کیتی ہوئے گی. میرے نبی فرماندے نے بندہ قبر اندر پیا ہوئے گا, ایتھے پتر قرآن پڑھے گا, ایتھے پتر نماز پڑھے گا, ایتھے بیٹی صدقہ خیرات کرے گی, کوئی بھی نیکی دا کام کرے گی. اس بندے دا درجہ بلند کر دیتا جاندا ہے. بندہ سوال کردا ہے اللہ سونیا میں تے دنیا چھڑے آیا ہاں مینوں کیڑے عملاں دی جزا مل رہی ہے جدی وجہ کر کے میرے درجے بلند کیتے جا رہے ہیں. اللہ فرمان گے تیری نیک اولاد دنیا تے چھڑ گیا ہے اج تیرے مگروں نہ آ نیکی کیتی ہے جدا میں تینوں اجر عطا کر دیتا ہے. اس واسطے سونے دنیا داری چ نہ پیا رہو, دین والے پاسے بھی آنا. کم از کم انہاں کو اپنی اولاد نو سکھا جا. تیرے مرن تو بعد قبر تے کھڑے آؤ کہ نہ تے کہہ دے وے ربنا اغفر لی ولی والدیا ولی والدیا. ورنہ دنیا تے کمائی جانے 4 دن کوڑی دنیا اے توکھا نہ کھامی تو کتھوں تو آئے لمی سوچ دوڑامی تو آ کے تھے میں پل نہ جامی تو اے زندگی ہمیش رہنی نائی اے وقت قریب
قریب آئی جھوٹ نہ جان تو اے کتھے نی ساتھی تیرے اے مارتے آن تو مریان ویکھ جا کے قبرستان تو اج پینی نمانے تھاؤں تھائی اے جان والا میں لیندی پیش نہیں جام دی زبان تھتلاوے سیدھی گل نہیں آم دی بدل گئی آنکھ وچوں اے چٹی دی سیام دی زندگی امید کوئی نائی اے اکھیاں نے تاڑی لائی ہویاں حیران نے چہرے تے زردی ورتی اے حال ویران نے موت نے سینت ماری اے ٹوٹ گئے تران نے پہنچیاں نے خبران دور تائیں اے آمن تے جامن لوکی کر دے کہانیاں حلامن بلامن پر ادھروں اے شکلاں قرمانیاں ڈوب دے سورج تھلے تھمیاں نیانیاں ہن آوے گی رات رک دی نائی کی ہویا ہے اوے اڑ گیا توتا جیڑا بولیاں سی پامدا اوے رہ گیا خالی پنجرا اوے دل گھبرامدا پیارے تو پیارا کوئی اوے لاگے نہیں آمدہ ٹوٹ گئے نی ساتھ دور تائیں غور کریوں سونے ویرا توجہ کرینا اوے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے خاک نال خاک مل گئی قبراں وچ جا کے ساکاں نال ساک لے گئے مال ونڈا کے ہویاں نی تقسیمہ تھاؤں تھائیں سونے سارا کچھ نہ لے جانے تیرے کھاتے اوہی پینا رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا میرے محبوب نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا لا یکلمہم اللہ کچھ لوگ ایسے آن گے اللہ انہاں نال کلام نہیں کرے گا ولا یزکیہم فرمایا انہاں نال اللہ پاک انہاں نو گناہاں تو پاک نہیں کرے گا ولا ینظر الیہم اللہ انہاں وال نظر رحمت بھی نہیں کرے گا صحابہ کرام تڑپے آقا جی کون بد نصیب نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ایسے والدین جڑی اپنی اولاد کولوں ہی بیزاری اختیار کر جاندے نے لوگ آقنامہ دے چھڑ دے نے کوئی لوگ اور معاملہ بنے طلاق دیتی یا میں بچے بھی نال ہی توڑ دیتے نے میں انہاں دا وارث نہیں ہاں میرے ویر غور کیجئے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایسے والدین کل قیامت دا دن ہوئے گا رب دے غضب دا شکار بنا دیتے جان گے اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت نے اگر ہیرے پھول موتی سانو عطا فرمائے نے اللہ پاک سانو انہاں دی تربیت کرنے دی اور انہاں محبت کرنے دی توفیق عطا فرمائے ورنہ پوچھ انہاں کو جنہاں دی گوداں خالی نے وہ لوگ دن بھی رو کر کے رات دے اندھیرے اندر بھی رو کے چپ ہو جاندے نے اللہ سونے مرضیاں تیریاں نے مگر اللہ رب العزت نے اگر نعمت عطا کی تیرہ دی قدر کیجئے اللہ اکبر اللہ رب دنیا تے بھی عزت دے گا اگلے جہان اندر بھی اللہ میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ